سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ عمران خان چڑھدا سورج اے۔ عمران خان امت مسلمہ دا لیڈر اے۔ عمران خان لوکاں دے دلاں چ وسدا اے، ایہہ چ کوئی شک نہیں۔ لوکاں نے من لتا اے، لیکن تھوڑے نیں ایرا وغیرہ نتھو خیرا، حقیقت توں ڈردے نیں تے حقیقت نوں منن توں انکاری نیں۔ ہن ایداں ہوندا رہندا، ایہہ کوئی وڈی گل نہیں ہیگی۔ عمران خان لوکاں دے دلاں دی دھڑکن اے۔ تے آؤ تہانوں وکھانے آں اک سادہ ان پڑھ بی بی عمران خان نوں دعاواں دے رہی اے۔ تے ذرا ویکھو، سوچو تے سمجھو۔ عمران خان زندہ باد۔ سلام بچہ، سلام اے، بھرا ساڈا پتر اے۔ تو 12,000 کرونا دے وی دتا، اسی بھکھے بیٹھے رہیا سے۔ اللہ تعالیٰ انج کرسی، مولا علی مدد کریسی۔ میں غریب ہاں، 12,000 ملیا۔ اساں اج توڑ روپیہ وی نہیں دتا، بے نظیر دا وی نہیں ملیا۔ صحت کارڈ والا؟ صحت کارڈ بنیا، میرے بیٹے دا آپریشن ہویا، میرے پتر دا لت بھجی وی آئی، میں غریب نہ اس کرا سکدی، راڈ پئے ہویا۔ بڑی بڑی مہربانی، میرا بچہ شالا مولا تاں باہر آنے۔ پنجاب دی پردھان مریم نواز نے نگہبان کارڈ، ہمت کارڈ، کسان کارڈ، کئی ہور کارڈ بنائے نیں، نکے نکیاں کارڈیاں۔ ایہناں ساریاں دے اُتے بھاری اے عمران خان دا صحت کارڈ، جیہنے ہر شہری دے بوجھے وچ 10 لکھ دا کارڈ پا تا اے کہ جاؤ جی، جتھے تہاڈا دل کرے اوتھے اپنا علاج کراؤ۔ ایہہ محبتاں، ایہہ نیں عمران خان دیاں نہ بھلن والیاں گلاں۔ پناہ گاہ، اس توں بعد صحت کارڈ، کینسر ہسپتال، نمل یونیورسٹی، القادر ٹرسٹ۔ اوہ تسی کیہنوں کیہنوں جھٹلان دی ناکام کوشش کرو گے؟ دنیا جان گئی اے، دنیا پہچان گئی اے۔ ہن حقیقت پسند لوک نیں تے حقیقت نوں جان گئے نیں۔ اج وی عمران خان پاکستان دے 5 کروڑ عوام دے دلاں دی دھڑکن اے تے امت مسلمہ دا لیڈر اے۔ جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔